یہ محبت رسول ہے جڑی انسان نو دلیر کر دیندی. ورنہ یار 10 دسمبر پتر پیدا ہوئے، 4 جنوری نو وقت دے گورنر نو گولی مار دے، انہاں ظالماں دی حکومت بھی ہوئے، پیچھے یہود و نصارہ بھی کھڑے ہون، پتہ بھی غازی نو ہوئے دا انجام کی ہونا ہے، تو پھر 27 گولیاں مار کے بندوق رکھ دے، نسے بھی نہیں. تے ساریاں ایجنسیاں تحقیق کرن، یہود و نصارہ کو دے حوالے بھی انہاں امریکی غلاماں نے کیتا، پاکستانی حکمراناں نے یہود و نصارہ دے حوالے بھی. ممتاز قادری کہندا خود میں بیچارے نے دسیا مینوں امریکی ایجنسیاں دے حوالے بھی انہاں کیتا. میں کہا پترو اسی تواڈے کولوں سود نال غازی دا قرض واپس لینا ہے، ہاں سود لے کے لینا ہے، تسی جو کچھ غازی نال ظلم کر رہے ہو. پترو امریکی 16 مسلمان مار دے وے فوجی اتھے، اوباما بھی بول پوے یہ ایکسیڈنٹ ہویا، یہ دماغ نہیں سی ٹھیک، اندر وڑ کے عورتوں بھی مار دے وے، افغانی بچے بھی مار دے وے، جوان بھی مار دے وے، 9 لاشاں بھی جلا دے وے. اوباما بھی بول پوے کہ نہیں جی یہ دماغ نہیں سی ٹھیک، 16 بندے مارے تے دماغ نہیں ٹھیک. حضور تک گستاخ سامنے آ جائے تے غازی دا دماغ ٹھیک رہ سکتا جی؟ غازی نو پاگل تو کسی نہیں کیا. قاسم عشق نبی جیسا لقب ایک سوا تیرے کہیں جچتا نہیں.